لکھا ہے کلام زلفاں مدنی دیاں انہا زلفاں دی وکھری شان واہ واہ تو سیا کو جواب زلفاں مدنی دیاں انہا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تے نازل ہوئے قرآن زلفاں مدنی دیاں انہا زلفاں دے وچ جڑا انہا زلفاں دے وچ جڑا چیرے انہا زلفاں دے عرب رام نال پڑھنا چاہیے انہا زلفاں دے وچ جڑا چیرے انہا زلفاں دے الحاج کاری شفقت رسول رحمت اللہ علیہ دا دوستو حضور دی جو میں نات لکھ دیا لگتا ہی میں قرآن کوئی نہیں دیر بیٹے حدیث کوئی نہیں ایک محمد دی نات لکھ دیا لفظہ دے توجہ کرائے انہا زلفاں دے وچ جڑا چیرے میرا مرشد پیر نصیر زلفاں مدنی دیاں انہا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تے نازل ہوئے قرآن زلفاں مدنی دیاں اللہ محبوب دیا زلفاں دے قرآن نازل فرماوے سنی زلفاں دے سبحان اللہ نہ علاوہ یار کمال ہے یار اونچی بولا یار سبحان اللہ انہا زلفاں دے وچ جڑا چیرے میں اپنے پیر دا نائیں کنسا انہا زلفاں دے وچ جڑا چیرے میرا مرشد قاسمی پیر زلفاں مدنی دیا آ دل کو چچا آ دل کو سرور ویسی ختم ہو دل دا غرور ویسی جڑا محمد دی نات سن کے اچھی سبحان اللہ علاوے ایک نے مدینے ضرور ویسی انہا زلفاں دے وچ جڑا چیرے میرا مرشد قاسمی پیر زلفاں مدنی دیا انہا زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولے تے نازل ہوئے قرآن بابا جی ٹھر کے سبحان اللہ دے بیٹھے صرف پانے واسطے کامل دین پڑھ میں زور نہیں لیتا کامل دین پڑھ ایک دو حسین پڑھ صاحب میرے اوکے ہیں سورہ یاسین پڑھ اچھی بولو سبحان اللہ انہا زلفاں تے جیڑی پگ انہا زلفاں تے جیڑی پگ سوا لکھ نبیاں دی دھج زلفاں مدنی دیاں